تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ الحمدللہ الذی هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم وفي وجه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ فرمان ربانی دا ترجمہ کامل توجہ، کامل یکجہتی اور پورے احترام دے نال سننا۔ قل إن كنتم تحبون الله، اعلان فرما دیجئے اے پیغمبر
صلی اللہ علیہ وسلم فرما دیجئے اے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اگر ہو تسی دوست بنانا چاہتے اللہ تعالیٰ نو فاتبعونی یحببکم اللہ پس پیروی کرو میری دوست بنا لیں گے توانو اللہ تعالی وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اور بخش دیں گے واسطے تواڈے گناہ تواڈے واللہ غفور الرحیم کیونکہ اللہ پاک بخشنے والے مہربان نے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی بابرکت اور پر حکمت کتاب دے وچوں جس مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذل جلال والاکرام دی برحمت کتاب دا تیسرا سپارہ ستارے دا رکوع 12واں سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 4۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر کسے تمہید تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس دیکھ اس آئے مقدسہ مبارکہ طیبہ اور کریمہ دے تحت کچھ معروضات کرا۔ یہ ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جس وقت تک تو سانو اللہ کریم دے اس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے اس وقت تک جا کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہمتن اور شراپا گوش بن کے کلام رحمان نو سننا، سینے دے کوار اور دل دے دریچے کھول کے اپنے پیر و مرشد علیہ السلام دا فرمان سننا۔ انشاءاللہ العزیز اگر تساں نے وفا کی تھی اور میرے مولا دی توفیق شامل ہار رہی تو میں ضرور کوشش کرانگا کہ اللہ پاک دی پر رحمت کتاب دی پر رحمت بارش دینا تواڈے عقیدے دے چمن تے ایمان دی کھیتی نو سراب تے آباد کرا۔ دعائے فرمانا کہ مولا کریم منو حق اور سچ بیان کرن دی توفیق بخشے۔ اور تسی جو کچھ اس گناہگار دے کولو سنو اللہ کریم منو تے تسانو اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عنایت۔ صاحبوں اور ساتھیوں، جو آئے مقدسہ میں اس وقت تلاوت کیتی ہے، اس آئے مبارکہ کے اندر اللہ عظیم و برتر نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الضحیٰ بدر الدجا مصدر مہر و وفا
سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، پیغمبر رب ارض و سما، والی بطحا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان، آپ دا مقام، آپ دی عظمت، آپ دی رفعت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا علو مقام، ارتفاع مرتبت، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی رسالت دی کہکشاں گیری، نبوت دی عالمگیری، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی رسالت دی کائنات گیری، آفاق گیری، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان محبوبیت اور شان رحمت للعالمین دا تذکرہ کیتا گیا۔ میرا یہ دعویٰ ہے کہ جس لقب دے نال رب کائنات نے امام کائنات علیہ السلام نو اس مقام تے ملقب فرمایا، پوری کائنات دے وچوں میرے آقا دے علاوہ کسے دجے دے حصے یہ لقب نہیں آیا۔ دیکھو نا، کسے نے سیف اللہ دا لقب پایا، کسے نے اسد اللہ دا لقب پایا، ارے کسے نے ذوالنورین دا لقب پایا، کسے نے فاروق دا لقب پایا، کسے نے صدیق دا لقب پایا، کسے نے صفی اللہ دا لقب پایا، کسے نے خلیل اللہ دا لقب پایا، کسے نے کلیم اللہ دا لقب پایا، کسے نے روح اللہ دا لقب پایا، کسے نے کوئی لقب پایا، کسے نے کچھ لقب پایا، لیکن میں صدقے تے قربان جاواں، آمنہ دے لال نے رحمت للعالمین دا لقب پایا۔ عرشاں تو آواز آ رہی ہے، قرآن درد دل نہ سننا۔ مولا فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ عجیب تناسب قرآن پاک کے اندر بیان کیتا گیا ہے۔ میاں اے جڑی کتاب اے ذکر للعالمین ہے، ایدا اتارنے والا رب العالمین ہے۔ جڑے شہر دے وچ ابتدان نازل کیتی گئی ہے او خود للعالمین ہے، تے جڑے مصطفیٰ تے اتاری گئی ہے او رحمت للعالمین ہے۔ نہیں سمجھے تو آؤ میں قرآن پیش کرا، میں جتنی آیات اس مقام تے پڑھاں گا انہاں دے آخر تے لفظ عالمین ضرور آئے گا۔ طالب علموں نوٹ فرمانا، دوستو اس نو لوح خاطر تے منعکس کرنا، ساتھیو سجنا اپنیاں دماغ دیاں تختیاں تے اس نو لکھتے جانا۔ اتارنے والا رب العالمین ہے۔ عرشاں تو آواز آندی ہے وَتَرَ الْمَلَائِكَةَ حَافِّينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ عرشاں والا اتارنے والا اس کتاب دا رب العالمین ہے۔ نہیں سمجھے تے تو سمجھ لینا، جتوں قرآن پاک دا آغاز ہو رہا ہے
عرشاں تو آواز آندی ہے الحمدللہ رب العالمین۔ اجے بھی نہیں سمجھیا، مولا فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ۔ عالمین دا ایتھے بھی لفظ آئے گا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اتارنے والا رب العالمین ہے، انووا الا ذکر للعالمین، ایک کتاب ذکر للعالمین ہے۔ امیاں جڑے شہر وچ ابتدان نازل ہوئی ہے اوہ دل العالمین ہے۔ مولا فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ مولا فرماندے نے سب تو پہلا کارو ہے جو مکہ معظمہ بنایا گیا ہے مبارک وہدی للعالمین، اور بڑیاں برکتاں والا ہے تے کل کائنات واسطے باعث ہدایت ہے۔ ابھی ایتھے میں ایک تیرے کولوں بات پوچھنی چاہنا وا، شیخو پوریا رب تو ڈر کے انصاف دے نال فیصلہ دینا، او کر بڑیاں برکتاں والا ہے او دل العالمین ہے۔ بیت اللہ شریف او دل العالمین ہے، آپ ہی نرا ہدایت والا او کر نہیں او دل العالمین ہے۔ تے مدینہ بھی جڑا او بھی ہدایت والا ہے، مکہ بھی ہدایت والا ہے، بیت اللہ بھی ہدایت والا ہے، مسجد نبوی بھی ہدایت والی ہے۔ میں رب دا واسطہ دے کے تیرے کو یہ بات پوچھنی چاہنا وا، جدوں اے کر ہدایت والے نے بلکہ کل کائنات واسطے باعث ہدایت نے، انہاں گھراں دے امام پھر گمراہ کیویں ہو سکدے نے؟ کیوں جی ایمان نہ دسو، انہاں شہراں دے امام انہاں مسیتاں دے امام پھر گمراہ ہو سکتے نے؟ بولو اور گج کے بولو، انہاں گھراں دے امام پھر گمراہ ہو سکتے نے؟ ایک بات اور میں پوچھنی چاہنا وا، جدوں بیت اللہ سب تو افضل ہے، مسجد نبوی تمام مساجد تو افضل ہے، مکہ سارے شہراں تو افضل ہے، مدینہ اپنے مقام تے بڑی افضلیت دا حامل ہے، تو میں پوچھنا میاں جیڑا مذہب انہاں شہراں دے وچ رب کائنات دی قسم اٹھا کے کہنا وہ سارے مذہباں تو افضل تے آنا مجمع انجے جویں فریج چوں نکل کے آیا۔ بھائی تسی میرے ذوق تو واقف ہو، گرمی پیدا کرو، ایک بندے ہی گرمی پیدا کر دیتے۔ دیکھو یہ تے خدا دی قسم میں سمجھنا پکھے کی کردے جتے ہے جا ہیٹر لگا۔ اللہ تہاڈا آنا قبول فرما، اللہ انہاں دی حاضری نو شرف قبولیت نہ نواز دے۔ میں دس رہا سا کہ او مذہب بھی سارے مذہباں تو افضل ہے حدیثہ، تیرا مذہب جیڑا مکے وچ اوہی مدینے وچ، تیرا مذہب جیڑا مدینے چ او کراچی وچ، تیرا مسلک جیڑا کراچی وچ او شیخو پورے وچ،
جیڑا شیخو پورے وچے او کامو کے وچے، جیڑا کامو کے چے او مرید کے وچے، جیڑا مرید کے وچے او سادو کے وچے، جیڑا سادو کے وچے او سیال کوٹ وچے، جیڑا سیال کوٹ وچے او شاہ کوٹ وچے، جیڑا شاہ کوٹ وچے او کوہاٹ وچے۔ میں کہنا تیرا مذہب جیڑا مسجد وچے او بازار وچے، جیڑا بازار وچے او دکان تے وے، جیڑا دکان تے وے او گھر وچے۔ او اہل حدیث دا مذہب جیڑا اے لوکاں دے مذہباں وانگو بدلدا نہیں رہندا کہ گھر دا مذہب ہور ہووے تے مسجد دا ہور ہووے، گھر دی بانگ ہور ہووے تے مسجد دی ہور ہووے۔ بولو ساڈا مذہب بدلدا نہیں، آکھو ساڈا مذہب جناب ساڈے اوتھے ایک اذان ہوندی ہے، اے جی منڈا جم پیا آؤ میاں جی بانگ آکھو، میاں سب خرامہ خرامہ جاندے نے، کساں کساں جاندے نے، فرحاں فرحاں جاندے نے، جا کے تے بچے دے کن چ اذان آندے نے، کھبے کن وچ تکبیر آندے نے۔ میاں صاحب جدوں اتوں فارغ ہوندے نے کو 15-20 روپے فیس مل جاندی ہے، مسجد وچ ملا جی آندے نے، سپیکر دی الماری کھول کے تے اذان شروع کر دے نے، زور دا وقت ہو گیا، عصر دا ٹائم ہو گیا، یا مغرب دا ویلا ہو گیا، عشاء دا ٹائم ہو گیا، اے اذان ہن شروع کر دے نے، الصلاۃ والسلام علیک یا نور اللہ۔ ظالما تیری کر دی اذان ہو رہے، مسجد دی ہو رہے، منڈے دے کن دی اذان تیری ہو رہے تے مسیت دی ہو رہے۔ اہل حدیث دا مسلک جڑا او تیرے مذہب وانگو بدلدا نہیں رہندا، میری جڑی اذان گھر وچ ہوندی ہے وہی خانہ خدا وچ ہوندی ہے۔ اللہ مسلک اہل حدیث نو سمجھن دی توفیق عطا فرما۔ میرا مذہب اس واسطے نہیں بدلدا کہ قرآن نہیں بدلدا، میرے مصطفیٰ دا فرمان نہیں بدلدا، کیونکہ قرآن نے نہیں بدلنا، آقا دے فرمان نے نہیں بدلنا تے مسلک اہل حدیث بھی نہیں بدلنا۔ عرشاں تو آواز آ رہی ہے، اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اتارنے والا رب العالمین ہے، ایک کتاب ذکر للعالمین ہے، جڑے شہر وچ اتری ہے او دل العالمین ہے، تے جڑے مصطفیٰ دے اتے نازل ہوئی ہے او رحمت للعالمین ہے۔ اجے بھی نہیں سمجھے؟ آؤ میں ایک اور انداز وچ پیش کراں، وما ارسلناک الا رحمت للعالمین۔ اے میرے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ، اساں نے تانوں کل کائنات واسطے رحمت بنا کے بھیج دیتا ہے۔ عالمین عالم دی جمع، بولو عالمین عالم دی، عالمین عالم دی جمع۔ اور میں کہا کرنا وا کہ 4 عالم ایسے نے، ہر انسان دا انہاں دے نال واہ پیا تے پہ کے رہنا ہے۔ ایک عالم ارواح ہے، ایک عالم دنیا ہے، ایک عالم برزخ ہے، ایک عالم حشر تے نشر ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اہل حدیث دا حق مسلک تے عقیدہ ہے، انہاں 4 عالماں دے وچوں ہی افضل تے عالم ہے۔ جدوں آمنہ دی لال جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام عالم ارواح دے وچ میرا عقیدہ ہے، اودوں جگاں دے پیر دی روح ساریاں روحاں چوں افضل سی۔ جدوں میرے آقا عالم ارواح وچ سن، آمنہ دے لال دی روح ساریاں روحاں چوں
اور گج کے آکو ساریاں روحاں چوں برف دے گولے نہ بنو، کلفیاں نہ بنو. ہاں میرے ذوق تو تسی واقف ہو، ساری ارواح تو میرے آقا دی روح افضل سی. اور نہیں سمجھے آؤ میں قرآن کی دلیل دیواں. دیکھ لینا ذرا. مولا فرماتے ہیں وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ. کہو سبحان اللہ. واہ واہ بیو ادھر تے لوگ قوالیاں سن کے آندے نے سبحان اللہ، تسی قرآن سن کے تے کہہ دیا کرو. عرشاں تو آواز آ رہی ہے. میرے خدا نے سارے انبیاء علیہم الصلوۃ والسلام دی ارواح نو عالم ازل وچ اکٹھیا فرمایا. سارے نبیاں دی روحاں نو اکٹھیا فرما کے مولا پوچھدے نے اے میرے آدم جی، اے میرے نوح جی، اے میرے خلیل اللہ جی، اے میرے ذبیح اللہ جی، اے میرے کلیم اللہ جی، اے فلانیو تے فلانیو، ہاں رب جلیلہ تیرا کی حکم تے ارشاد ہے. فرمایا اے میرے نوح جی، اے میرے خلیل اللہ جی، رب جلیلہ کی حکم فرمانا ہے. فرمایا میں تانوں کلاه نبوت نہ سرفراز کر دیواں، تواڈے سراں دے اوتے نہ نبوت دا تاج پہنا دیواں تے تانوں کتاباں دے کے میں دنیا تے بھیج دیواں. تانوں کلاه رسالت نہ مرصع فرما کے، شریعتاں نہ نواز کے، کتاباں دے کے تے دنیا تے بھیج دیواں. تہاڈیاں نبوتاں دا سکہ جاری ہوئے، تہاڈی رسالت دی مہر جاری ہوئے. ثم جاءکم رسول ثم جاءکم رسول، تہاڈیاں نبوتاں دا سکہ جاری ہوئے تے میرے آخری پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری ہو جائے. سارے نبیوں میرے نال وعدہ کر کے جاؤ کہ تساں نے اپنی نبوت دا سکہ چلانا نہیں بلکہ آمنہ دلال دا امتی بن جانا ہے. بولو آمنہ دلال دا. نبیاں نے اپنا سکہ چلانا، اور نبی اپنا سکہ نہیں چلا سکتے تے فتاوا عالمگیری چل سکتا؟ گج کے بولو. نبی اپنا سکہ نہیں چلا سکتے تے مفتی دا فتوا چل سکتا ہے؟ اہل حدیثوں تو اہل حدیث ہونا کروڑ مبارک ہوئے. اس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا وا کہ جب تک محتاب ہے، جب تک آفتاب ہے، ارض و سما دا نظام قائم تے دائم ہے، جب تک مکی ہے، جب تک مکا ہے، جب تک زمین ہے، جب تک زما ہے، ارے جب تک خدا دی توحید دا درجہ بجدا رہے گا، اس کائنات اندر جاری رہے گا تو مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی نبوت دا سکہ ڈال. اسی کسے دوسرے دے فتاوے نو سکے نو برداشت کریں گے اور نہ ایتھے ختمی ملہ دی میم دی مور چلے گی. بولو ختمی ملہ دی. نہ ایتھے جمعراتی ملہ دی میم دی مور چلے گی، نہ ماؤ دی میم دی مور چلے گی، نہ مارکس دی میم دی مور چلے گی، نہ ماسکو دی میم دی مور چلے گی. اس ملک میں چلے گی تو محمد دی میم دی مور چلے گی. اللہ جب تک اہل حدیث دا ایک ایک فرزند زندہ رکھنا ہے، تیری توحید دیاں صداواں بلند ہوندیاں رہن گیاں، تیرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی رسالت دے سکے جاری رہن. اور خدا دی قسم اے شکریہ ادا کرو اللہ نے تانوں مسلک اہل حدیث نصیب فرمایا.
ساڈے کو چیزاں دو نے، ایک رب دا قرآن ہے تے ایک مصطفیٰ دا فرمان۔ کنیاں چیزاں نے بولو؟ اسا وکھرے بھانڈے نہیں بنائے مذہب دے، بولو اپنے مذہب دے وکھرے بھانڈے۔ میں ایک نو پوچھیا کون ہوتے ہوئے؟ فلاں صاحب ہونے ہیں۔ میں کہا تواڈے مذہب دی کوئی کتاب ہی ہے؟ اے ہدایا ہے، شرع وقایا ہے، کتے آندا ہے کنز ہے، کتے کدوری ہے، کتے پکی روٹی، کتے کچے چاول، کتے کچھ ہے، کتے کچھ ہے۔ اور ظالما اے تو اپنے مذہب دے وکھرے بھانڈے بنا لے میں۔ اہل حدیث دے مذہب دیاں دو کتاباں نے، ایک اللہ دا قرآن، ایک مصطفیٰ دا فرمان۔ اسی انہاں دوواں دے چرچے کردے رہاں گے۔ آکھو دوواں دے چرچے، دوواں دے چرچے کائنات وچ ہوندے رہن گے۔ اللہ اللہ اس دنیا میں اور کسی کی کاہے کو، اس دنیا میں اور حرکت نہ کرو، اس دنیا میں اور کسی کی کاہے کو تقلید کریں، اور پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے، قرآن بھی ہے۔ کیوں جی تقلید کرن تے پھر جی کردا ہے؟ اس دنیا میں اور کسی کی کاہے کو تقلید کرے، پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے، قرآن بھی ہے۔ اور میں تو کہا کرنا حافظ محمد لکھوی اللہ تیری قبر نو ٹھنڈیا کر، اور فرماتے نے سب تھی افضل اعلی نعمت کارن اہل ایمان محمد دجا سرور دعا جہانا، تے جس نو دوویں اے ہاتھ آیا اونے پائیاں سب پلائیاں، اینا دعاں دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیاں۔ جو قرآن حدیث سے عمل کرن اور دویں جہانی تارے، جو کرن خلاف قرآن حدیثوں بخت انہاں دے مارے۔ اہل حدیثوں ہوندا وہابیوں ہوندا جڑا شرک دے مقابلے تے اللہ دی توحید اختیار کرے، اہل حدیثوں ہوندا جڑا بدعت دے مقابلے تے سنت نو سینے دے نال لگائے، اور اہل حدیث وہ ہوتا ہے جڑا فقہ دے مقابلے تے حدیث تے عمل کرے۔ میرے برادر عالمین، عالم دی جمع جدو میرے آقا عالم ارواح وچ سن، ساریاں روحاں چوں نبی دی روح افضل سی۔ بولو ساریاں روحاں چوں نبی دی روح افضل سی۔ جدو زمین تے آئے، سننا ذرا نوٹ کرنا، عالم ارواح وچوں عالم دنیا تے آئے۔ بولو کتھے آئے؟ عالم دنیا تے آئے تے آ شیخو پوریا تینوں دساں کیڑیاں سانا پا کے جدو میرے آقا عالم ارواح تو عالم دنیا تے آئے، میں تو کہا کرنا وضحا دا چہرہ لے کے آئے۔ کہو سبحان اللہ۔ وضحا دا چہرہ لے کے آئے، آکھو وضحا دا، واللیل دیاں کالیاں زلفاں لے کے آئے، علم نشرہ دا سینہ لے کے آئے، والعصر دا زمانہ لے کے آئے، میاں والفجر دے دند لے کے آئے، نون والقلم وما یسترون دی تلوار والی نک لے کے آئے، اور ما کذب الفؤاد ما رأى دا دل لے کے آئے، ما زاغ البصر وما طغى دی اکھاں لے کے آئے، قد نرى تقلب وجهك في السماء دی پیشانی لے کے آئے، وما رمیت اذ رمیت دی قوت لے کے آئے، ید اللہ فوق ایدیہم دے ہاتھ لے کے آئے، وما ینطق عن الہویٰ دی زبان لے کے آئے۔ احسانہ پا کے آمنہ دا لال دنیا تے آیا، عالم ارواح دے وچوں عالم اجساد وچ آیا۔ اجے نہیں سمجھے میں قرآن دے نال سمجھاواں۔ عرشاں تو آواز آندی ہے والضحیٰ واللیل اذا سجا
ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. اور کتنی آواز آتی ہے علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرک. کتنی آوازاں پئیاں ہوندیاں نے. مولا فرماندے نے ما کذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رأوا نزلة أخرى عند سدرة المنتهى عند جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى. شیخ پوریا میرے والے تک لے. ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات رب الكبرى. اللہ تو سچا ہے, تیرا قرآن سچا ہے, تیرا مصطفیٰ بھی سچا ہے. جس پیغمبر تے چٹھی اتاری او دے روضے تے کروڑا رحمتاں نازل فرما. ما زاغ البصر وما طغى دی اکھاں لے کے آئے. وما ينطق عن الهوى دی زبان ہے. والنجم اذا هوى ما ضل صاحب ما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا. کدی مرضی نہ بولدا. ما ينطق عن الهوى. اور قرآن سن کے جوم جایا کرو, تڑپ جایا کرو. وما ينطق عن الهوى. شیخ پریو اپنی مرضی نہ میرا آقا نہیں بولدا. میرے مصطفیٰ علیہ السلام اپنی خاص نہ اپنی مرضی نہ نہیں بول دے. عرش والے دی مرضی نہ بول دے. میں ایک تیرے کو گل پوچھ جاواں, تیرے کو فیصلہ لے جاواں. بڑے بڑے اہل خرد آئے ہو, اہل سمجھ آئے ہو, شیخ پورے دے پڑھے لکھے آئے ہو, اہل انصاف آئے ہو, اہل توحید آئے ہو, اہل حدیث آئے ہو, اہل سنت آئے ہو, اہل بیت آئے ہو, اہل دیانت آئے ہو, اہل امانت آئے ہو. مینوں انصاف نہ دسنا کہ جدوں میرے مصطفیٰ رب دی مرضی نہ بول دے نے, اور پتہ لگا جڑا نبی دا فیصلہ ہوندا ہے او نبی دا فیصلہ نہیں ہوندا, خدا دا ہوندا. کدا ہوندا بولو, گج کے کہہ دیو کدا ہوندا. اچھا میں پوچھنا کسے سجن کولو, ہجرت دی راتی میرے مصطفیٰ علیہ السلام نے بستر تے علی مرتضی نو سوایا. کنوں سوایا بولو, تسی بھی تو نہیں سو گئے. بستر تے علی مرتضی نو سوایا. کنوں سوایا؟ پتہ لگا میرا عقیدہ ہے اپنی مرضی نہ نہیں سوایا, خدا دی. آکھو چک جاندے ہو, خورے ڈر جاندے ہو. اپنی مرضی نہ نہیں سوایا, کدی مرضی نہ خدا دی مرضی نہ لٹایا. تے جے صدیق نو نال لے کے ترے میں چلیا, اپنی مرضی نہ نہیں لے کے ترے, خدا دی مرضی نہ لے کے ترے نے. گود صدیق دی ہے, سر مصطفیٰ دا ہے. صدیق دی گود دے اندر مصطفیٰ دا سر ہے, نبی دا سر ہے, رسول خدا دا سر ہے. اللہ دا نبی لیٹے, رب دا قرآن لیٹے. رب دی مرضی نہ لیٹے, اپنی مرضی نہ لے. اور اگے میں پوچھنا ایویں نہ ٹپیا کر, ایویں نہ نچیا کر, ایویں نہ پٹیا کر. اور دوستا جے صدیق نے اپنی بیٹی دا نکاح میرے مصطفیٰ دے نال کیتا تے اپنی مرضی نال نہیں, خدا دی مرضی نال. بولو میرے مصطفیٰ نے ایسا صدیقانہ نکاح کیتا کہ نہیں؟ بولو اپنی مرضی نہ کیتا.
وما ينطق عن الهوى کیوں جی اپنی مرضی نہ کیتا کہ خدا دی ایتھے تے مرضیاں ہوتیاں چلدیاں نے جے سیدہ حفصہ دے نام میرے مصطفیٰ نے نکاح کیتا ہے بولو اپنی مرضی نال نہیں اگے ذرا آ جاؤ جی اپنی زندگی وچ میرے مصطفیٰ نے میرے وال تکنا اور شیخو پریو اج سون تو پہلے فیصلہ کر کے سونا کہ حق کیا ہے باطل کیا ہے سچ کیا ہے جھوٹ کیا ہے بدماشی کدھر ہے شرافت کدھر ہے فیصلہ کر کے سونا اور میاں نور کدھر ہے ظلمت کدھر ہے پھل کدھر نے کانٹے کدھر نے شرافت کدھر ہے شرارت کدھر ہے فیصلہ کر کے سونا کہ ادب کدھر ہے گستاخی کدھر ہے توحید کدھر ہے شرک کدھر ہے فیصلہ کر کے سونا کہ بدعت کدھر ہے سنت کدھر ہے فیصلہ کر کے سونا کہ شیطانی کیڑے نے تے یزدانی کیڑے فیصلہ کر کے سونا کہ شیطانی کیڑے نے تے یزدانی تے رحمانی کہے نے فیصلہ کرنا. اچھا جی میں پوچھنا میرے آقا علیہ السلام نے اپنی زندگی وچ اپنے مسلے تے صدیق نو کھڑا کیتا بولو اپنی مرضی نہ کملیا نہیں کیتا خدا دی مرضی کہو سبحان اللہ. اپنی زندگی چ میرے مصطفیٰ علیہ السلام نے صدیق نو امامت واسطے اپنے مسلے تے کھلاریا اپنی مرضیاں نال نہیں عرشاں والے دی مرضی نال. تے جے ذوالنورین دے نکاح وچ دو بیٹیاں یکے بعد دیگرے مصطفیٰ نے دتیاں نے بولو اپنی مرضی نال نہیں خدا دی مرضی نال. جا تو پٹی جا تو نچی جا تو روئی جا اپنے آپ نو کوئی جا تیرے نصیب وچ آ گیا تے عثمان دے نصیب چ نبی دا رشتہ. اینا رشتیاں نو دنیا دی کوئی طاقت توڑ سکدی تے جڑے سنگ رب لڑا دیندا جڑے سنگ رب رلا دیندا ملا دیندا اور دنیا دی کوئی طاقت او سنگ تے ساتھ توڑ بھی نہیں. جا پٹی جا صدیق دا تے مصطفیٰ دا ساتھ کوئی توڑ سکدا ساتھ رب نے ایسا ملایا. اچھا میں کہا کرنا میرے آقا نے دو سفر جڑے کیتے نے بڑے اہم نے. کنے سفر؟ ایک سفر تے چند دن تک آ رہا ہے معراج دا. کادا سفر؟ معراج دا. ملوانیاں نے اپنے منگلا ڈیم خالی کر لے. کی خالی کر لے؟ منگلا ڈیم ہونے ہی خالی کر لے اگوں بھرنے نے. کی کرنے؟ اور جویں 11 مہینوں چ منگلا ڈیم خالی ہو جاتا ہے تے ساؤن بھادروں چ بھردا نا انہاں دا سب قدر نو بھردا ہے یا سب برات نو بھردا ہے یا سب معراج نو بھردا. ہائے ہائے اور ظالماں کیا قوم دا لٹیرا بن گیا. ایماناں تے بھی ڈاکا مارنا انہاں بیچاریاں دیاں جیباں تے بھی ڈاکا مارنا اور تسی بھی گھگو بن کے مولویاں دے ہتھے نہ چڑھ جایا کرو اور انہاں دے قربانی دے بکرے نہ ہر وقت بنتے رہا کرو. انہاں نو پہچانیا کرو اے تواڈے ایماناں دے بھی ڈاکو نے تواڈیاں جیباں دے بھی ڈاکو. انہاں ظالماں نو پہچانو. اچھا ایک سفر معراج دا تے ایک سفر ہجرت دا. دو سفر میرے آقا دی زندگی دے بڑے اہم نے. کنے سفر؟ معراج دی ذرا تجزیہ کرنا تے تقابل کرنا. معراج دی راتی جبریل آیا. کون آیا؟ جبریل معراج دی رات دا سفر دا ساتھی جگاں دے پیر دا بنیا تے جدوں سواری دی لوڑ پئی ہے جبریل براق سواری لے آیا تے ہجرت دی رات میں قربان جاواں میرے آقا دا ایک ہمراہی بنیا ہے. میرے آقا دے سفر دا ایک سنگی بنیا ہے جدا نام صدیق ہے. اس کتاب دے اتارن والے دی قسم ہے معراج دی راتی جبریل نے سواری براق پیش کیتی ہے تے ہجرت دی راتی صدیق آپ ہی سواری بن گیا. آپ ہی سواری بن گیا.
वो सवारी भी बड़ी उच्ची है, सवारी ये भी बड़ी उच्ची है। और मेरा यह दावा कि जिस सवारी ते आमना दे लाल ने सवारी की है, दुनिया जहान की कोई सवारी ओदा मुकाबला नहीं कर और मैं कहा करना कि जिवें तमाम अंबिया विचों आमिना दे लाल अफजल ने, एवें सारिया उम्मतां विचों उम्मते मुस्तफा अफजल है। आखो उम्मते मुस्तफा, उम्मते मुस्तफा अफजल है। और सारी उम्मते मुस्तफा दे विचों मेरे आका दे सहाबा अफजल ने, जिन्हां दी तादाद लाख तो ज्यादा। सारे सहाबा दे विचों वो 1400 सहाबा अफजल ने, जिन्हां मैदाने हुदैबिया ते मेरे आका दे हाथ ते हाथ रख के बैत की थी। इन्हां 1400 सहाबा दे विचों 313 बदरी अफजल ने, इन्हां 313 दे विचों असरा मुबसरा अफजल ने, इन्हां 10 दे विचों नबी दे चारे यार अफजल ने, इन्हां 4 विचों मेरे सिद्दीक अफजल। इन्हां 4 दे विचों मेरे सिद्दीक अफजल ने। जदों अगे गए गार दे विच गए, बोलो किथे गए? और मियां जुलूस कढ़ने सौखे ने, पिट लैना सौखा, छाती भी अपनी ते मुक्के भी। आखो छाती भी अपनी ते मुक्के भी। और पता ते तद लगदा छाती तेरी होवे मुक्का मेरा होवे। वेखांगे केड़े पासों पंचर हुंदा, क्यों जी इसे केड़े पासों वगदा, उत्तों वगदा कि थल्लों। छाती तेरी होवे मुक्का मुक्का मेरा है, फिर तेरे पता लगदा इश्क दा मुहब्बत दा। छाती भी अपनी मुक्का भी। पीड़ किन्नू हो है? अल्लाह अल्लाह। नाले किस्मतां अल्लाह ने तकसीम कर दित्तियां ने, रजीना किस्मत अल जब्बार फीना। और सवाले कईयां दे हिस्से पिटना ही पा दिता ही, कईयां दे हिस्से च हसना ही पा दिता। और ये मारा पैंदियां रहणगियां। मैं ते आना मारा, आखो मारा। ये छुरियां इन्हां नूं पैंदियां रहणियां ने, छितर चाकू। वो छुरी मारा नूं छुरियां, छुरी मारा नूं छुरियां पैंदियां रहणियां ने। क्यों? ये सीने इस लायक ने। मैं ते कहा करना, जे सीने विच सिद्दीक दी दुश्मनी होए, जे सीने विच फारूक आजम दी अदावत होए, जेड़े सीने च मेरे उस्मान दा वैर होए, वो सीना मुकियां दे लायक है, छुरियां दे लायक है, जुतियां दे लायक। मियां इन्ना वेख ला, नबी दे यारां दा तज़किरा हो रहा। अगे जरा सुन ले, मेराज दी रात जेड़ा साथी बनया ना नबी दा, मेराज दी रात वो तोड़ तक नाल गया। आखो क्यों जी? जिबरील तोड़ तक नाल गया। ये मेराज दी राती दा हमराही है, साथी है, रफीके सफर है। पर जिबरील तोड़ अपड़िया, राह ही साथ छड़ गया राह। पर मैं सिद्दीक तेरे साथी बनन तो सदके जावा। तो जग्गां दे पीर दी खातर सप्पां दे डंग गारा च मरवाए, जलूस कढ़ने सौखे, सबीला लानियां सौखियां। और दोस्ता टपना नचना सौखा, झंडियां लानियां सौखियां, देगा पकानियां सौखियां। मियां सरबतां दे बड़े बड़े भेज के पढ़ के पिलाने सौखे, न्याजा वंडनियां सौखियां। पर गारां दे विच नबी दी खातर सप्पां दे डंग मरवाने बड़े औखे। इत्थे साथ नहीं छड्डिया, सफर विच नहीं छड्डिया। हजर विच सिद्दीक ने नबी दा साथ नहीं छड्डिया, मक्के च नहीं छड्डिया, मदीने च नहीं छड्डिया। और जिबरील दे राह च साथ छड्ड गया। सिद्दीक ने बदर च नहीं छड्डिया, उहद विच नहीं छड्डिया, हुनैन विच नहीं छड्डिया, खैबर च नहीं छड्डिया, खंदक च नहीं छड्डिया, हुदैबिया च नहीं छड्डिया, फतह मक्का दे दिन नहीं छड्डिया, जिंदगी च नहीं छड्डिया, अज कब्र विच भी नहीं। कबर दा
دا بھی ساتھی ہے تے آکھو حشر دا بھی اے میرا دا سفر ہے او ہجرت دا سفر ہے میں دس رہا سا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام شانہ پا کے دنیا تے آئے نے پھر سن لو وضوحا دا چہرہ لے کے آئے نے ونال دیاں کالیاں زلفاں لے کے آئے نے علم نصرہ دا سینہ لے کے آئے نے والا سر دا زمانہ لے کے آئے نے والفجر دے دند لے کے آئے نے اگے آ جا قد نرا تقلب وجهك في السماء دی پیشانی لے کے آئے نے ید اللہ فوق ایدیہم دے ہاتھ لے کے آئے نے ما قذب الفؤاد ما راد دل لے کے آئے نے وما ينطق عن الهوى دی زبان لے کے آئے نے اینا شانہ نام میرا دلال دنیا تے آیا اور دنیا تے اینا شانہ نہ آیا میں دسا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے نبی صلی اللہ علیہ وسلم محبوبہ اسا میں تانوں شاہد بنا کے بھیجیا مبشر بنا کے بھیجیا نذیر بنا کے بھیجیا داعی الی اللہ بنا کے بھیجیا وسراج منیرا اسا تانوں سراج منیر بنا کے بھیجیا روشن سورج کی بنایا ایک ہے چند ایک ہے سورج میرے اللہ نے میرے مصطفیٰ علیہ السلام نو نرا چند نہیں آکھیا تے نرا سورج نہیں آکھیا کیوں چند رات چڑھدا دنے ڈب جاندا سورج دنے چڑھدا رات نو دیویاں تو بچائی سانو سورج دی روشنی کافی ہے حافظ محمد لکھوی اللہ دی قبر نو ٹھنڈیاں کری مرد خدا سیو فرما گئے نے یا اور کوئی کہہ گیا مرد خدا اور فرماتے نے کہ قرآن محمد سورج خوب کرے رسمائی اور تسا چھڈ طریقہ میرا بتی اور جوائی اور کہ محمد میں تو پیچھے دعوے کرن بتھیرے پر تسان ہرگز نیڑے جانا رہنا پرے پرے رے اسی کیوں کسے دے نیڑے جائیے اعظم پیر محمد سرور رہبر کل جانا سونا نام تے سونیاں صفتاں اور نبیاں وچ یگانا قیامت دیاں کندا تک سورج چڑھیا رہے گا کسے ہور دی بتی دی لوڑ ایتھوں کسے نے سویرے فتوا لینا آیا سی کاموں کیوں اماماں دی توہین کردا رہا کنہاں دی اماماں دی جتی دی خاک میریاں اکھاں دا سرما اماماں دی جتی دی خاک میریاں رب کعبہ دی قسم اٹھا کے نا اہل حدیث ہوندا جیڑا خدا نو مننے مصطفیٰ نو مننے صحابہ نو مننے اور سنا 14 خلیفیاں نو مننے بولو کنیاں نو اسی 4000 دی مجھ لے کے ایک تھن نہیں چاہتے اسی 14 نو مننے بولو 14 اماماں نو مننے بلکہ ساڈے تے لکھاں امام نے ساڈے تے اور ساڈے لکھاں امام نے میاں سارے ولیاں نو مننے سارے محدثاں نو مننے ولیاں نو مننے اماماں نو مننے پوج دے نہیں آکھو مننے پوج دے مننا ہو رہے تے پوجنا اسی مننے آکھو تیرے نال بہتا مننے تیرے نالو پیر عبد القادر جیلانی اللہ تیری قبر ٹھنڈی کرے کیوں جی رفع یدین کر دینے کہ نہیں یا گنیاں نکال کے دیکھ لیں نہ ملے تو میرے کو آ جائیں رفع یدین پیر سب کر دیں آمین ٹھوک کے آخو آمین آمین ٹھوک کے آندے نے اینی ٹھوک کے آندے نے کہ یہودیاں دے وضو ٹوٹ جاندے
یہودیاں دے عیسائیاں دے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ امام دے پیچھے سورت فاتحہ بھی ایمان نہ دسو پھر اسی منیا کہ یار لوکاں نے مننے ہیں وہ گلاں منن نو اسی غریب تے نا دی کھیر کھان نو ہور لوکی گلاں منن نو اسی انہاں دی تعلیم تے عمل کرن نو اسی غریب رہ گئے اور رگڑا لان نو ہاں چنگیرا چکن نو چنگیرا چکن تے بگلے مارن نو ہور لوگ تو میرے برادر میں دس رہا تھا کہ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلام جدو عالم دنیا تے آئے سب تو اونچیاں شاناں پا کے آئے اور رب نو کہنا پہ گیا یا ایھا النبی الا ارسلنا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. عالم دنیا تو عالم برزخ وال گئے. کدھر گئے؟ تساں بھی جانا ہے کہ نہیں؟ عالم دنیا تو عالم برزخ وال گئے. قبر چ گئے. آمنہ دے لال قبر وچ زندہ ہی گئے. بولو تہاڈا کسے دا وڑن تے جی کردا زندے دا قبر چ؟ اپنے پیو نو واڑ کے ویکھ میاں. اور کسے دا پیو کسے ملاں دا پیو کھڑک دا ماریا ہوئے کھڑک پئی ہوئے پیچس لگے ہون گڈاں وگدیاں ہون نلی چلدی ہوئے کوڑ پیا ہوئے جب تک وہ دے جسم چ روح رہندی ہے اونوں قبر چ نپدا آکھو نپدا. یار تو اپنے کوڑے جے نکمے جے کانے لولے لنگڑے پیو نو جب تک وہ زندہ قبر دی مٹی چ نپدا نہیں تے آمنہ دے لال زندہ ہون تے صدیق ہونا تے مٹی پا سکدے نے. اللہ قوم نو ہدایت دے. اللہ انہاں نو سمجھ دے دے. مسلک اہل حدیث خدا دی قسم ایڈا کھڑا ایڈا سچا ایڈا سچا ایڈا پاسے دا سونا کہ جدے دماغ وچ جدے ایس عقل دے خانے وچ اینی کو عقل بھی ہے مسلک اہل حدیث نو کبھی چٹھلا نہیں سکتا. اچھا میں پوچھنا کہ نورانی زندہ کہ نہیں؟ چلو خدا سو زندہ ادھے آخیا زندہ بولو زندہ کہ نہیں؟ جب تک وہ زندہ وہ دے منہ تے کو دابڑا مٹی دا پا سکتا؟ بولو آکھو گے بڑا گستاخ ہے بڑا. اچھا یار تو تے نورانی صاحب دے منہ تے مٹی نہ پائے جب تک وہ زندہ نے تے آمنہ دے لال ہے زندہ ہی نے اونج قبر چ پا گئے. لو دس تے صحابہ تے الزام لانا کہ انہاں نعوذ باللہ نبی زندہ نو دفن کر دیتا. کہو معاذ اللہ. ہائے اللہ میری توبہ اللہ. اور ویلا اے دن 12 ربیع الاول دا جب میرے ول دھیان کر لے 12 ربیع الاول دا تے عصر دا ٹائم ہے. اج جبریل نے آ کے دروازے نو دستک دیتی ہے. ہاں اندر چلا گیا. جبریل اندر جا کے السلام علیکم کہندا ہے تے جگاں دے پیر نو پوچھدا سنا سونیا کی حال ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جبریل اج بڑی تکلیف ہے تے سیدہ فاطمہ الزہرا کولوں کہندیاں نے واں کربا ابا اج ابا جی نو بڑی تکلیف ہے تے میرے آقا فرماندے نے نی بیٹی پیاری ہے لا کربا لا ابھی کے بعد لیو اج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جانے نے ساریاں تکلیفاں ختم ہو جانیاں نے. تھوڑی دیر گزری ہے تے کسے نے دروازہ کھٹکھٹایا دروازے نو دستک دیتی ہے. جبریل امین علیہ السلام عرضاں کھلتے نے سونیا اے دروازے تے میرے نال ملک الموت بھی آ گئے نے. سونیا اسرائیل علیہ السلام بھی آ گئے نے. جدوں دستک دیندا تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ عرضاں کردیاں نے ابا جی کسے عرابی نے کسے تواڈے صحابی نے اندر آن دی اجازت منگی ہے دروازہ کھولاں گے
کسے نہ جگاں دے پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے نی پیاری ہے بھولی ہے بیٹی ہے مینوں جبریل نے ہنے ہی دسیا اے میرے دروازے اتے اج کوئی میرا صحابی اندر آن دی اجازت نہیں منگدا پیاری ہے بیٹی ہے اج میرے دروازے تے او آ گیا ہے جڑا بچیاں نو یتیم کردا سہاگنا دے سہاگ لٹدا شہراں نو ویران کردا تے قبرستاناں نو آباد کردا تیرا کو مریا ہوئے تے تینوں پتا ہوئے او میاں تیری تے سونی ہاڑی پکی ہے کسے دا مر جائے تے تیرا کم بنیا کسے دا چمپے تے تیرا ٹھڈ بنیا تینوں کسے نہ کی فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا بیٹی پیاری دل دا ٹکڑا اے 12 ربیع الاول دا دن فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی مائی اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا اے ماں پیو کولوں بال آیا نے اے ماں پیو کولوں بال آیا نے لجاوے زور لگا کے اج حسن حسین آیا نے ہمیں تو جدا کراون آیا فرماندے نے اج ایسا حفصہ زینب تائی اج ایسا حفصہ زینب تائی بیوہ کر دکھلاشی اج ایسا حفصہ زینب تائی بیوہ کر دکھلاشی اج منو تینو بیٹی پیاری وقت بٹھاون آیا آباد کنندہ ہے قبر تے شہر کرا اجاڑے اے موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا اے جگاں دے پیر فرماندے نے تے بیٹی پیاری کرلاندی ہے مشکات شریف اندر موجود ہے مشکات اندر موجود ہے فرماندیاں نے یان سو اتابت انفسکم ان تاسو تراب علی رسول اللہ انس مینوں اے تے دسو تواڈے دلوں نے کیویں برداشت کر لیا جدوں بک بھر بھر کے مٹی دے تساں میرے ابا جان تے پا دتے اے رو رہیاں نے پیاندیاں نے ابا جان پیارے میرے کیڑا ابا بیٹی آندی ہے ابا جان تو تے اودن بھی ٹپیا اودن بھی نچیا اودن بھی ظالمہ بھنگڑے پانا جدن فاطمہ یتیم ہوئی ہے آندی ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈی گا غم میرے تے بیٹی آندی ہے کیڑا اوپر ممبر چڑھ کے ابا جی تسی تے تر چلے ہو کیڑا اوپر ممبر چڑھ کے واز کلام سناسی تنگی تال کفاراں سندی کون سرے تے جرسی تے دس دا اج مدینہ مینو سنجا پیا چوفیرے لے چل نال مینو وی اپنے باپ پیارے میرے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جدوں عالم دنیا دے وچوں عالم برزخ ول گئے میرا عقیدہ ہے مسلک اہل حدیث ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان سارے برزخیاں نالوں اونچی ہے بولو سارے برزخیاں نالوں اور میرے آقا دی قبر روضۃ من ریاض الجنہ جنت دے باغاں چوں ایک باغ ہے جنت دے باغاں چوں ایک باغ ہے عالم برزخ وچوں کتھے جانا عالم حشر وچ اللہ سانو بھی لے جائے لو جی بات ہن سنن والی ہے میں اسٹیشن تے اج کچھ نہ آہستہ آہستہ چڑھنا پیا ہاں عالم برزخ وچوں کتھے جانا عالم
حشر وچ بولو کتنے جانا؟ عالم اللہ سارے نو لے جائے. عالم حشر وچ آقا نے جانا. ہن میرے وال تک لینا. 4 چیزاں ایسا نے کہ میرے مصطفیٰ علیہ السلام دے علاوہ کسی دوجے نو نصیب ہونیاں. پہلی چیز یہ کہ حمد دا جھنڈا ہونا ہے تے آمنہ دے لال دے ہاتھ وچ ہونا. کدے ہاتھ وچ؟ کسی نانگے شاہ نو ملنا. آخو نانگے شاہ نو ملنا تے گھوڑے شاہ نو ملنا. لسوڑی شاہ نو آخو ملنا. نالے گھوڑا تے نالے شاہ. سبحان اللہ. نالے گھوڑا تے نالے بلے پاکستان. میں کیا امریکہ نے ترقی بڑی کیتی ہے, روس نے بڑی کیتی ہے, چائنا نے بڑی کیتی ہے, پر پاکستان آندا امریکہ اور روس والے ساڈے نہ تو ود نہیں سکدا. ٹھیک ہے تو ٹینک بنا لے نے, توپاں بنا لیاں نے, طیارے بنا لے نے, سیارے بنا لے نے میاں, پر ساڈے نالوں تو ود نہیں سکدا. ساڈے نال ود کے جمنا کنے ہوئے. اساں گھوڑیاں نو شاہ بنا دیتا. اساں گھوڑیاں نو کیوں جی کوئی ملک گھوڑے نو شاہ بنا سکے؟ اے پاکستان دی ترقی ہے. اللہ ہور ترقی نصیب فرما. لیکن شرک وچ نہیں, بدعت وچ نہیں, اپنی توحید وچ, نبی دی سنت نہ دس رہا تھا. دیکھ رہا ذرا حمد دا جھنڈا ہونا ہے تے آمنہ دے لال دے ہاتھ وچ ہونا. بیدی لوال حمد آدم و من دونہ تحت لوائی. آدم علیہ السلام تو لگ کے جناب مسیح علیہ السلام تک سارے نبی بھی میرے پیغمبر علیہ السلام دے جھنڈے دے سائے تھلے ہون گے. اللہ انہاں سارے نو نصیب کری. تہاڈا دھوپے رہن تے جی کردا. اللہ نبی دے جھنڈے دا سایہ نصیب کری تے اپنے عرش دی چھان نصیب کری. اگے ذرا ہونا ہو اگے صفات کبرا. یہ صفات بھی کرنی ہے تے آمنہ دے لال نے کرنی. آدم علیہ السلام جواب دے دیں گے, نوح علیہ السلام انکار کر دیں گے, خلیل اللہ جواب دے دیں گے, ذبیح اللہ انکار کر دیں گے, کلیم اللہ جواب دے دیں گے, عیسیٰ علیہ السلام انکار کر دیں گے. میاں میرے مصطفیٰ علیہ السلام کو دنیا آئے گی, محشر دا میدان ہوئے گا, سوا نیزے تے سورج ہوئے گا. آقا علیہ السلام فرماتے ہیں میں رب دے عرش اگے سائے چ ڈگ پواں گا. ایک دن سجدے چ ڈگا رواں گا, دوجا دن سجدے چ گزر جائے گا, تیجا دن بھی سجدے چ گزر جائے گا, چوتھا دن بھی سجدے چ بیت جائے گا, پنجواں دن بھی سجدے چ گزر جائے گا, 7واں دن بھی سجدے چ گزر جائے گا. جدو 7 دن لنگ جان گے عرصہ والا کہے گا اے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اپنا سر سجدے چ چک لے, اپنا سر سجدے چ چک لے. سونے تو سر چک کے جدے واسطے شفاعت کرے گا میں قبول کر لواں گا. رب دے پیغمبر علیہ السلام سارے واسطے شفاعت کرنگے, پر 2 ٹبراں دی ہونی نہیں. آخو 2 ٹبراں دی. شیخو پوریو ہن نوٹ کر لو, 2 ٹبراں نو نہ جھنڈے دا سایہ نصیب ہونا, نہ جناب حوض کوثر دا پانی, نہ انہاں نو جنت دا داخلہ نصیب ہونا تے نہ نبی دی شفاعت نصیب ہونی. مینوں پوچھو گے جناب یہ 2 ٹبر کہڑے نے, میں چاہنا دوواں دے بھی 3 ہو جان. میری تحقیق ہے 3 ٹبر ایسے نے کہ انہاں نو پیغمبر دے حوض کوثر دا پانی نصیب ہونا. اللہ نہیں, اللہ انہاں بے نصیباں دے ٹبر چ سانو شامل نہ کری تے یا اللہ انہاں نو ہدایت کر دے. تیرے اگے کوئی مشکل نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے کو لوگ آن گے پانی پین واسطے, میں پلاندا جاواں گا, جیڑا 1 دفعہ پی لے گا انہوں 50,000 سال تک پیاس لگنی نہیں. آندے جان گے تے ایک ایسا ٹبر آئے گا, ٹولا آئے گا, یحال بینی و بینہم, اللہ میرے تے انہاں دے درمیان ایک کندھ کھڑی کر دیں گے. میں پوچھاں گا عرصہ والے آئے کیڑی جماعت ہے, کیڑا ٹولا تے ٹبر ہے,
آواز آئے گی سونیا اللہم غیروا دینکا اللہم غیروا دینکا. اے بدتیاں دا ٹولا اے ظالمہ بدتیاں دا ٹولا انہاں تیری سنت حدیث سے اکتفا نہ کیتا انہاں کہ آ کم چنگا سی پر نبی نے نہیں کیتا. آ بڑی نیکی ہے نبی نو سجیا نہیں آ بھی بڑی عبادت ہے پیغمبر محروم ہی گیا اے بھی نیکی ہے پر نبی محروم ہی گیا آ بھی عبادت ہے. ابو بکر نو سجی نہیں ایس ایت دا مانا نکلدا پر نہ جبریل دی سمجھ وچ آیا نہ نبی دی سمجھ وچ آیا نہ رب نو سمجھ وچ آیا. اے سانو 14ویں صدی وچ سمجھ وچ آیا. جگاں دے پیر فرمان گئے سو کل من غیر آبادی اور ظالمو جاؤ میری اکھاں تو دور ہو جاؤ میرے دروازے تو دور ہو جاؤ. ایک تے میاں بدتیاں دا ٹولا ایک مشرکاں دا ٹولا اور مشرک دے متعلق تے رب دا اٹل فیصلہ ان اللہ لا یغفر ان یشرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء. تے بدتیاں دا دوسرا ٹولا تے تیسرا ٹبر نبی دے صحابہ دے گستاخاں دا نبی دے صحابہ دے. تسی آکھنا جناب اج نویں گل سنی ہے کوئی دلیل دیو اسی وہابیاں دلیل دیو دلیل میں دینا آ دلیل نوٹ کر لے. علامہ قطب الدین دہلوی رحمت اللہ علیہ نے جامع التفاسیر وچ روایت نقل کیتی ہے بہقی شریف دی فرماتے نے نبی پاک علیہ السلام دا حوض کوثر ہوئے گا. بولو کی ہوئے گا؟ حوض کوثر دے 4 کنارے ہون گے 4 کنارے ہون گے. اللہ اللہ ایک کنارے اوتے میرے مصطفیٰ دا منبر ہوئے گا تے منبر دے کول میرے صدیق کھلوتے ہون گے والا عہد جوان بھئی ابو بکر والا ثانیت عمر والا ثالثت عثمان والا رابعت علی. اگے جا کے فرماتے نے من ابغض لا یسکی الاخر انہاں چواں دے وچوں جڑا کسے ایک نہ دشمنی رکھے گا وہ نبی دے حوض کوثر تو پانی پی نہیں سکے گا. اللہ چواں دی محبت عطا اور دیکھو سانو محبت نہ ہوئے تے ہوئے کیوں نہ میں نہ ہونا انہاں نہ محبت نہ ہوئے شاگردی جنہاں نے پیارے دی کیتی کہو سبحان اللہ. او خدا دی قسم نبی دے پروانیاں دے پروانے بن جاؤ نبی دے پروانیاں دے پروانے بن. شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی راتاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضرت او غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی اور سفر حضرت غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی جو نبی دے صحابہ نو مندا سناسی خدا دی قسم جہنم نو جاسی. جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اے سارے نو پانی پلاون گے پر مشرک نو نصیب نہیں ہونا بدعتی نو نصیب تے نبی دے صحابہ دے ویریاں نو نصیب نہیں. کہنا جناب مشرک دی گل تے سمجھ میں آ گئی ہے حوالہ دیو کہ نہ بدعتیاں دے نصیب چ بھی نہیں ہونا. ہن قرآن سن لو کیوں جی قرآن سن تے دل کردا آ قرآن دا سپارہ 19 اللہ تو سچا ہے تیرا قرآن سچا ہے تیرا رحمان مولا تو سچا ہے جدے تے نازل کیتا ہی او صاحب قرآن سچا ہے. اللہ اللہ اے سپارہ 19 دے تے رکوع پہلا عرشاں تو آواز آندی ہے و یوم یعز الظالم علی یدی. ذرا نوٹ کرو قرآن و یوم یعز الظالم علی یدی یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. یا
ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد ضلنی عن الذکر بعد اذ جانی وکان الشیطان للانسان خذولا۔ اگلی بات نوٹ کرنے والی جے، تواڈے دل کمب جان، دئیاں تواڈیاں کمب جان، عرشاں تو آواز ہوندی ہے، جگاں دے پیر نے میسر دے میدان وچ کہہ دینا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ اس میری قوم نے، اس میری قوم نے ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ تیرے قرآن نو چھڑ دیتا، تیرے قرآن نال زیادتیاں کیتیاں، تیرے قرآن نال مذاق کیتا۔ ساڈے کاموں کی ایک آندا ہے اے اما بنعمت ربے کا فحدث دا مانا ہے، اور لوگوں نبی دا میلاد منایا کرو۔ لو دسو کیوں جی کدی یہ مانا سنیا؟ ایک آندا ہے قل هو اللہ احد، لاہور بھی ایک داتا رہندا جے۔ لو دسو قل هو اللہ احد، لوگوں لاہور بھی ایک داتا رہندا جے۔ لو دسو کیوں جی کو تک ہے ایمان نہ نالے قل هو اللہ احد پڑھے تو نالے آکھے لاہور بھی داتا ہے۔ جڑا داتا ہوندا ہے دی قبر نہیں ہوندی، جدی قبر ہوئے وہ داتا نہیں، جدی قبر ہوئے وہ داتا، تے جڑا داتا ہے وہ دی قبر۔ وہ دیکھو لوکاں دے داتے زمین وچ نے تے وہابیاں دا داتا عرشاں تے، وہابیاں دا داتا عجیب لطف۔ اساں منگنا نا اپنے داتے کولوں، اسی آنے عرشاں والیا دے ربا، آکھو ربا، اسی ہاتھ تاں کرنے ربا، تے آندے لیا ربا پھڑا تاں، ربا تاں پھڑا دے سانو۔ ساڈے تے انہاں دے داتیاں چ بڑا فرق ہے۔ دیکھ لو عرشاں والے نے اعلان کر دیتا میرے مصطفیٰ دی زبان وچوں کہ قیامت دے دن میرے آقا نے برات دا اعلان کر دینا۔ عرشاں والے انہاں تے قرآن نہ مذاق کیتا، تیرے قرآن نو انہاں رکھیا سی تے ختم پڑھن واسطے۔ بولو کادے واسطے؟ لا جی اور قرآن رہ گیا تے صرف ختم پڑھن واسطے۔ اوپروں آئے تے قل یا ایھا الکافرون، اوپروں آئے تے قل یا ایھا الکافرون، اوپروں آئے تے کوئی درود تاج پیا پڑھدا ہے۔ اور میاں تو قرآن نو رکھیا نرا کلاں واسطے، ختماں واسطے، تیجیاں واسطے، ساتیاں واسطے، 11ویں واسطے، 40ویں واسطے۔ اور ظالما یہ قرآن تے آیا سی رب دی توحید واسطے، نبی دی اطاعت واسطے۔ اج تو اینو استعمال کر رہا ہے، غلط طریقے نال استعمال کر رہے۔ ایک میرے دوستاں دا جناب ہن ملوانیاں نو تے آپے اسی آدتاں پا بیٹھے ہاں، سانو طریقہ دسو یہ ملوانے مگروں کیویں لین؟ کیوں جی دساں طریقہ اور نسخہ دساں؟ ایتھے مولانا طاہر رحمان صاحب بیٹھے آندے نسخہ تہاڈا بڑا تیز ہے، اور جبو لوٹا بہتا پیا یہ جبو لوٹا جی ملوانیاں نو آتا پا بیٹھے ہوں مگروں لیندے نسخہ میں دسنا جے تسی ورت لو تے ملوانا جے کوئی نا ختم دا لے گیا تے مینوں پھڑ لے۔ کیوں جی ورتو گے؟ اچھا پہلے دن کی ہوندے نے کل، پہلے دن کی ہوندے نے ہاں تے دوجے تیسرے دن پھر تیجا شریف، تیجا اگے کی ہوندا ساتا، اگے کی ہوندا دسواں۔ کیوں جی کسے حدیث دی کتاب وچ باب کل ہے تے باب تیجا تے باب ساتواں شریف، باب 10واں شریف، باب 11ویں شریف کسے فقہ دی کتاب وچ تے باب 40واں شریف ہے کتے؟ بولو ہے؟ اچھا اپنی فقہ کتے بکھا دیو ہے؟ یہ مستنڈیاں دے پکھنڈ نے، پیٹ دے مسئلے نے، اور سارے اس ویلے میاں جھگڑے نے پیٹ دے تے پلیٹ دے۔ بولو پلیٹ دے تے یہ مصیبتاں ساریاں انہاں پائیاں نے، پلیٹ نے تے پیٹ نے۔ بابیو سانو تے تساں جوارے پایا، کدی چج دی چیز ساڈے منہ دے نیڑے آن دتی؟ اچھا ایمان نہ دسو
جے ساریاں چیزاں حلال ہون تے سانو وٹ پاندیاں نے کیوں جی؟ کیوں ساڈے معدے کمزور نے؟ وہ چالیا تیجا ساتا 11ویں سانو نہیں وارا کھاندی؟ ہاں ساڈا ہاضمہ کمزور ہے. یہ چیزاں جائز ہی نہیں. آخو چیزاں اچھا پہلے دن ہوندے نے کل کی ہوندے نے تے کدی یہ سنیا جے سنتے ہو یار فلانے دی بیبے دے کل شریف نے جن شامل ہونا ہو جو کدی یہ بھی سنیا جے فلانے مولوی دی بیبے دے کل نے کدی سنیا جے یہ مولوی دی بیبے دا کدی اعلان مسجد دے سپیکر تے نہیں ہویا. مقتدیاں نو لٹدا ظالم مقتدیاں نو پیندا. میاں کلا والے دن پہلو رکھو سیویاں پھر رکھو حلوہ پھر رکھو جناب رس گلے. منہ چ پانی آ گیا. رس گلے کی ایڈے ایڈے رس گلے سبحان اللہ. تے پھر جناب سندھ دے کیلے سندھ دے اور جناب کتے ایڈے ایڈے کنو کتے گنڈیریاں کتے سیب. ربا کدھر جائیے کیڑا پاسا سانو دتا ہی جناب. یہ ساریاں چیزاں پر ایک بات جڑی دسن والی ہو تو تمہیں دسی نہیں. یہ ساریاں چیزاں رکھن تو پہلے پانی دا جگ بھر کے رکھ لینا. کی بھر کے رکھنا؟ جدن کلاں دا ختم ہوئے پہلو پانی دا جگ بھر کے رکھنا. کی رکھنا؟ میں چاہنا ٹیپ ریکارڈاں وچ آ جائے. کی رکھنا؟ پانی دا جگ ختم چھڑا. مولوی آ کے آندا کل یا یل کافرون. دیکھو نا شروع کتوں ہوا کل یا یل کافرون لا عبد ما تعبدون. پڑھتا ختم پڑھیا گیا. جدو ختم پڑھ لے آخو میاں جی بان جائیے پر تساں کسے چیز رو ہاتھ نہیں لانا. تساں پانی دا جگ پینا. کی پینا؟ اور کلا والے دن ملا نو پانی دا جگ پیانا. تے تیجے تے بھی پانی دا اچھی آخو پانی دا. ستویں تے بھی ملا نو پانی دا. تے 10ویں تے بھی پانی دا. 11ویں تے بھی پانی دا. ہائے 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 اگے جدو 40 آئے یہ دو ود کے چیزاں رکھ لو. معقولات رکھ لو مشروبات رکھ لو میوہ جات رکھ لو پر پہلو پانی دا لوٹا بھر کے تر لو. ختم جدو میاں پڑھ لے آخو میاں جی صدقے جائیے یہ چیزاں غریباں نو ونڈنیاں نے یتیماں نو ونڈنیاں نے. تساں پانی دا لوٹا پینا. کی پینا؟ ایمان نہ دسو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا 40 آن تک ملاں دے ٹھڈ وچ جدوں پانی دے 4 جگ گئے نا تے جے کدی ختم دا نال ہے گیا مینوں پڑھ لے. انہاں نوں پانی پیا پیا کے مارنا. کی کرنا؟ پانی پیا پیا کے مارنا. کی کرنا؟ انہاں نوں قوم نوح وانگو گوتے دے دے کے مار. جے کدی ختم دا نہ لے گیا تو یزدانی نو کاموں کیوں پھڑ لیا جے تو میں دس رہا سا. دیکھ لو اللہ دے پیغمبر نے اعلان کرنا ہے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا. بیبیاں تسی بھی 40 7 11 دیاں بڑیاں شوقین جے. اگے تو چھوٹی 11ویں سی انہوں وڈی بھی نکل آئی. مینو ایک آدمی چنگ پوچھتا جناب یہ وڈی کتوں آئی ہے. میں کیا اصل چ گل ہے مچھر لڑتا سی رات نو. کدوں لڑتا؟ اچھی آخو. ایک دن مچھر دنے لڑیا دن دے 12 بجے مولوی سعید صاحب نو. یہ آدھے نے کم بختہ مچھرا تیرا ٹائم تے رات لڑن دا. تیرا ٹائم تے اگے تو روز رات لڑتا سر اج دن دے 12 بجے لڑن لگ پیا. گل کی ہے؟ آندا جناب مولانا ناراض نہ ہوو ہن میں اوور ٹائم لانا. کی لانا وا اوور ٹائم پہ لگتا جی اوور ٹائم. یار لوگوں نے آخیا بھائی چھوٹی 11ویں کرتے رہے تے فیس چھوٹی اور ظالمو وڈی دیو فیس بھی وڈی آئے. یہ وڈی 11ویں نکل. بیبیاں اللہ کے دربار چ پیش ہونا دے مستفا دے حوضے کوثر تو کہتے تکے نہ تھے. خدا دی قسم میں تہاڈی ہمدردی چاہنا تہاڈی خیر خائی چاہنا کہ نبی دے دروازے تو تکا نہ پا دے. سوکن سوکن لمن غیر آبادی. یہ 3 چیزاں جھنڈے دا سایہ صفات کبرا حوضے کوثر دا پانی اور چوتھی چیز ہے صدقے جاواں جنت دا دروازہ کھلانا تے آمنہ دے لال کھلانا. کنے کھلانا؟ بولو کسے نانگے شاہ نے کھلانا
آخو کسے نانگے شاہ نے کھلانا کنے کھلانا جا کے دروازے نو کھٹکھٹاندے نے دربان اگوں ہندا اے کون آئے ہو فرماندے نے آنا محمد الرسول اللہ دربان آندا سونیا جدن دا اللہ نے مینوں ایتھے مقرر کیتا ہے عرصہ والے نے پکیاں کیتیاں سا او جیڑا بھی آ جائے دروازہ نہ کھولی تے جے آمنہ دا لال آ جائے تے دیر نہ کریں دروازہ کھول دے بولو دروازہ دروازہ کھول دے تے میرے آقا جنت وچ پہلوں جان گے دوجا صدیق جائے گا آخو دجا پہلا مصطفیٰ جائے گا ایس کتاب دے اترن والے دی قسم ہے دجا صدیق جائے گا میں تینوں ذرا کڑیاں ملا کے سمجھا دیواں ایمان وچ پہلا نبی ہے تے دجا صدیق ہے آخو دجا ایویں رب نے نہیں آکھیا سان یس نہیں اذ ہما فی الغار اذ یقول لصاحبی لا تحزن ان اللہ معنا وسان یسنین فی الغار المنیف وقد طاف به العدو اذ صعد الجبل وكان برسول الله قد علموا من الخلائق لم يعدل به بدلا پہلا نبی ہے دوجا نمبر صدیق دا آکھو دوجا نمبر صدیق دا ہجرت دی راتی غار وچ جان والا پہلا نبی ہے دوجا صدیق ہے اگے آ جاؤ ہجرت دے سفر وچ پہلا نبی ہے تے آکھو دوجا صدیق ہے اگے ذرا آ جاؤ اور امامت وچ مصلی دے اوتے پہلا نمبر نبی دا تے دوجا پہلا نمبر نبی دا تے دوجا اور قبر وچ جدوں گئے نے روزے وچ جدوں گئے نے خدا دی قسم اٹھا کے کہنا وا قبر وچ پہلا نمبر نبی دا تے دوجا صدیق دا خلافت نبوت نو بھی اللہ نے خلافت آکھیا ہے نبوت نو بھی اللہ نے خلافت آکھیا ہے انی جاعل فی الارض خلیفہ نبوت نو اللہ نے خلافت آکھیا ہے خلافت وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا آکھو دوجا پہلا نمبر نبی دا دوجا صدیق دا او میں صدقے جاواں پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قبر وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قیامت دے دن جدوں قبراں چ اٹھنا پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حوض کوثر دے اوتے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا جدوں جنت وچ جانا پہلا نمبر نبی دا ہوئے گا دوجا صدیق دا ہوگا جنت دا دروازہ کھلانا تے آمنہ دے لال کھلانا ہے اور اسے واسطے میں دعوت دینا ہونا میں کہا کرنا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا آن دے ہوئے چندہ دین آیا ہے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور تسی پڑھ لیا کرو محمد نو چھڈیا بھابیو دیکھ لو تہاڈا مسلک پاسے دا سونا ہے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے اور توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا تے میسر دے دن جدوں تپ نے ستونا میسر دے دن جدوں تپ نے ستونا اور میسر دے دن جدوں تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا اور میسر دے دن شیخو پوریا میسر دے دن جدوں تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا
नाराए तकबीर। अब महशर दे दिन जदों तुप ने सताउणा कोई पीर तेरा नजरी नहीं आउणा। सानू साडा इको ही पीर बड़ा, बाबिया नू अपना इको ही पीर बड़ा, यह इमाम बड़ा, यह मुर्शद बड़ा। महशर दे दिन जदों तुप ने सताउणा कोई पीर तेरा नजरी नहीं आउणा ते दरबान जन्नत दे कुंडी लाउणा जब तक मुहम्मदी इशारा नहीं होना, मुहम्मद नू छड्या गुजारा नहीं होना, कोई पीर तेरा सहारा नहीं होना। पता लगा है चार आलम ने, आलमे अरवा, आलमे दुनिया, आलमे बरज़ख, आलमे हशर ते नसर, आमना दे लाल आलमे अरवा च अफजल सन, आलमे दुनिया ते आला सन, आलमे बरज़ख विच अफजल सन और आलमे हशर दे विच सारी कायनात तो अफजल ते आला होंगे। अल्लाह सानू नबी दा साथ नसीब। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अजे नहीं से ऊपरियो समझे और एक होर अंदाज समझावा। ए मेरे पैगंबर अलैहिस्सलाम मैं तेनू कुल कायनात वास्ते रहमत बना के भेजा, यानी नबी बना के भेजा। सोनिया तेरी नबूवत जड़ी इंसाना तक महदूद नहीं, आफताब तक, महताब तक, महताब तक, आफताब तक, कवाकिब ते सितारियां तक, निरी फर्श तक महदूद नहीं, अर्श तक वसी है, इंसाना तक महदूद नहीं बल्कि जंगलों के दरिंदियां तक वसी है। मेरे मुस्तफा दी नबूवत दा असर चन्न ते सूरज उत्ते भी, बोलो चन्न ते सूरज उत्ते भी है। क्यों जी उंगली का इशारा होया ते चन्न दो टुकड़े, आखो चन्न दो टुकड़े होया कि एक तारा बाती सा तो कुरान वन शक्ल कमर कुरान, उंगली का इशारा होया चन्न दो टुकड़े होया। ते साडे बाबा जी शमशाम अल्लाह उन्हां दी कबर ठंडी। सुनो उन्हां दी बोली, ते बुखारी शरीफ की रवायत है, बुखारी दी जिहदा तर्जमा है, फरमांदे ने जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नो पा कोई नहीं सकदा। जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नो पा कोई नहीं सकदा। फिर पीर जगते जिवें बरसाती डडियां, दावे हजारां ते पग्गां ने वड्डियां, पर रोड़ां नू कलमा पड़ा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। अगे सुनो, शहादत दी उंगली मेरे पीर वांगू, सुभान अल्लाह, शहादत दी उंगली मेरे पीर वांगू, खड़ी करके आसमान वल तीर वांगू, शहादत दी उंगली मेरे पीर वांगू, खड़ी करके आसमान वल तीर वांगू, कमर दो टुकड़े करके दिखा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नो पा कोई नहीं सकदा। ओ खत्मे नबूवत दा सालार आया, नबूवत दे बूए नू है मार आया, उन पिछों नबी जगते आ कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नो पा कोई नहीं सकदा। जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नो पा कोई नहीं सकदा। ये ते चन्न तक सूरज तक आसमान तक नबूवत दा दायरा वसी है। और मेरे दोस्त ते मेरे सजना आ तेनू दसा, जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दी नबूवत दा दायरा जंगलां दे दरिंदियां तक भी वसी है। दरिंदे भी मानते ने कि आमिना दा लाल, क्यों जी हजरत सफीना कहो रजी अल्लाह ताला गए ने, लश्कर तो बिछड़ गए ते जंगल च गए। हुण जरा मेरे वाल देखा ना, फरमांदे ने मैं जंगल विच गया ते मेरे वालों जंगल दा शेर वेख के दौड़े आ रहा, चंगा दा रहा, तारदा आ रहा,
جدو شیر میرے قریب پہنچیا بشکات وچ واقعہ موجود ہے فرماندے نے او شیرا ذرا اکھاں کھول کے ویکھ لے کن کھول کے سن لے شیراں دا کی آنا فرماندے نے انا مولا رسول اللہ جنگل دیا شیرا بادشاہ انا مولا رسول اللہ اکھاں کھول کے تک لے حملہ کرن تو پہلو سن لے انا مولا رسول اللہ جنگل دیا شیرا درندیاں دیا سردارا ویکھ کے ذرا ویکھ کے میرے ول حملہ کریے انا مولا رسول اللہ میں مکی مدنی سرکار دا غلام ہوں حدیث پاک اندر موجود ہے جدو شیر اے صدا سندا ہے اے آواز سندا ہے جڑا خون دا پیاسا بن کے آیا سی او دم ہلاندا ہلاندا اس صحابی دا محافظ بن جاندا ہے پاسبان بن جاندا ہے جڑا کھان واسطے آیا سی پہرا دین لگ پیندا ہے کدی صحابی دے سجے ہوندا ہے کدی صحابی دے کھبے ہوندا ہے کدی اگے جاندا ہے کدی پیچھے جاندا ہے جدھروں خطرہ محسوس کردا ہے ادھروں دفاع کردا ہے جدھروں خدشہ محسوس کردا ہے ادھروں صحابی دا ڈیفنس کردا ہے صحابی آندے نے میں جنگل چیردا چیردا جنگل چیردا چیردا بیاباں چیردا چیردا صحرا چیردا چیردا میں جدوں سرحد تے پہنچیا تے خدا دی قسم ہے فرماندے نے مینوں شیر انج ودیا کردا ہے جویں مہمان نو میزبان ودیا کردا ہے شیخو پورے والے میں رب دا واسطہ دے کے ایک اور بات اتنے پوچھنا وا کہ نبی دے صحابہ دی عزت نہیں ہے کہ جنگل دے درندے بھی وہ عزت کرتے ہیں اج شیخو پورے دا ظالم گالیاں کردا شیخو پوریا کیچڑ اچھالدا اج شیخو پورا انہاں دے اوتے تبرہ باسا کردا صحابہ تے لان تے تان کردا اور ظالما تیرے نال جنگل دے درندے چنگے نے جڑے نبی دے صحابہ دی عزت کرتے مینوں یاد آیا میں ایک سیرت دی کتاب دی ورق گردانی کر رہا تھا صحابی آندے نے اسی افریقہ دے علاقے نوں گئے افریقہ دے جنگل وچ جا کے پڑاؤ ڈال دیتا ایک صحابی آندا ہے میں ایک ٹیلے تے چڑھ کے اعلان کیتا الا ایھا السباؤ والکلاب نحن اصحاب رسول اللہ او جنگل دے درندے او جنگل دے شیرو اسی نبی دے غلام تواڈے جنگل وچ اتر پئے ہاں صحابی آندا ہے خدا دی قسم جدوں میں اعلان ٹیلے تے چڑھ کے کیتا الا ایھا السباؤ والکلاب نحن اصحاب رسول اللہ او جنگل دے درندے او جنگل دے شیرو اسی نبی دے غلام تواڈے جنگل وچ اتر پئے ہاں صحابی آندا ہے خدا دی قسم جدوں میں اعلان ٹیلے تے چڑھ کے کیتا میں شیراں بگیاڑاں نوں ویکھیا اپنے منہ وچ بچے پائے نے تے جنگل خالی کردے جا رہے نے جنگل دے درندے نبی دے صحابہ دی عزت کرتے ہیں پر تو گالیاں کرنا کیچڑ اچھال کملیا تینوں گالی کڈن واسطے اندرا گاندھی نہیں نظر آتی بہتی پیڑ اٹھتی ہے تو اندرا گاندھی نو گالیاں کڈو دی ماں نو کڈو دے پیو نو کڈ اپنی پھوپھی اندرا گاندھی نو کڈ لیا کر جا ٹیچر نو جا کے کر لے اور بہتی میاں درد اٹھتی جا ابو لاب نو کر لے وہ بیوی نو کر لے بہتی پیڑ اٹھتی جا تے فرعون نو کر لے نمرود نو کر لے تینوں گالیاں کڈن واسطے نظر آتی ہے تے نبی دی بیوی ایسا صدیقہ ہوتی ہے گالیاں کڈن واسطے نظر آتے ہیں تے نبی دے صدیق تے فاروق نظر آتے جب تک اہل حدیث دا بچہ بچہ ایک ایک فرزند زندہ اسی اپنے آپ کہا سکنے ہاں لیکن اما ایسا صدیقہ دی شان وچ آج کبھی برداشت نالے میں تے آنا ہونا جڑا ماں نو گالیاں دیندا وہ حلال دا ہی نہیں آکھو جڑا ماں نو گالیاں دیندا ایسا صدیقہ طاہرہ آکھا صدیقہ آکھا طیبہ آکھا محدثہ آکھا فقیہہ آکھا عالمہ آکھا مومنہ دی ماں آکھا جڑا ماں نو گالیاں دیندے حلالی نہیں ہوندا
حلالی حلال کنا دیا قرآن سنو قرآن النبی اولا بالمومنین من انفسہم ازواجہ پتہ لگا مومنہ دیا ماواں نے بےایماناں دیا ماواں مومنہ دیا ماواں نے مشرکاں دیا ماواں وہ مومنہ دیا ماواں نے جڑا انہاں نوں ماں نہیں سمجھدا وہ مومن نہیں جڑا مومن ہے انہاں دی ماں ہے اللہ اللہ میرے آقا دی نبوت دا دائرہ جنگلہ تک وسیع اجے بھی نہیں سمجھے آؤ مشکات دا مطالعہ کر کے دیکھو ایک صحابی ہے وہ آندا میں جگاں دے پیر نہ سفر کیتا ہے میں 3 گلاں نوٹ کیتیاں میں 3 گلاں سفر تے نوٹ کی انہاں جو فرماندے نے دوست پہلی ہے کہ جدوں مدینیوں نکلے ایک منزل تے جا کے اترے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام قضائے حاجت واسطے نکلے نے تے آندا صحابی میں دوروں وینا کیاں ایک درخت زمین چیردا آ رہا ہے زمین چیردا آ رہا ہے تے جگاں دے پیر دے اوتے آ کے سایہ کردا ہے ایک روایت اندر موجود ہے آمنہ دے لال لیٹے سن ستے ہوئے سن درخت زمین چیردا کے اتنے سایہ کردا ہے جدو جگاں دے پیر اٹھ پیندے نے درخت زمین چیردا اپنی جگہ تے ٹر جاندا ہے اللہ دے پیغمبر دے صحابی کہندے نے سونیا اے عجیب منظر ویکھیا ہے اے نرالا جہا منظر ویکھیا ہے اے انوکھا جہا میں منظر ویکھیا ہے کدی انج ہویا ہی نہیں اے درخت زمین چیردا آیا تے تر گیا ہے تواڈے تے سایہ کیتی رکھیا سو ہن چلا گیا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے او سونے اصل وچ گل اے اس درخت نے اللہ کولو اجازتاں منگیاں سن عرشاں والیا جدوں کتوں تیرے نبی ایتھوں دی ننگن تے مینوں توفیقاں دینی میں تے نبی تے سایہ کرنا آندے نے صحابی اسی اگے گئے ایک بستی آ گئی میرے پاس دیکھو ایک پنڈ آ گیا وہ دے وچ داخل ہوئے 4 دیواری سی داخل ہوئے ایک مالک نے اپنے اونٹ نو کھوہ تے جویا اونٹ نے جدوں آقا علیہ السلام نو تکیا رب دے حبیب نو تکیا آمنہ دے لال نو تکیا عبداللہ دے درے یتیم نو تکیا اونٹ اپنی بولی وچ کچھ گلاں کہندا جدوں نے شکایتاں کیتیاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے لمن ھذل بھئی اے دسو اے اونٹ کدا ہے اونٹ دا مالک آ جاندا ہے آن کے آندا محبوبہ ہے میرا اونٹ ہے جگاں دے پیر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میاں تیرا اونٹ تیریاں شکایتاں میرے اگے کردا ہے کہ رب دے رسولا میرا مالک کم بہتا لیندا تے پٹھے تھوڑے پاندا ہے پتہ لگا کہ قدر کرن دی توفیق بخش نبی نو پہچانن دی توفیق بخش دوستا اجے بھی نہیں سمجھیا آواز ہوندی ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین سونیا تو رحمت سونیا تو کل کائنات واسطے رحمت ہے بیگانیاں واسطے بھی ہیں اپنیاں واسطے بھی ہیں یگانیاں واسطے بھی ہیں بیگانیاں واسطے بھی ہیں سجنا واسطے بھی ہیں دوستاں واسطے بھی ہیں دشمناں واسطے بھی ہیں سونے کل کائنات واسطے ہیں اور دوستو تسی تے اپنے واسطے رحمت نہیں پر میرے پیغمبر ویکھو اپنے واسطے کنے رحمت نے تے دشمناں واسطے رحمت تے دور دی گل ہے پر آمنہ دلال دشمناں واسطے بھی رحمت ہے اس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا نبی رحمت محمد صلی اللہ علیہ وسلم دی اپنی ماں جڑی حقیقی ہے وہ تے بچپن چ جدائیاں دے گئی باپ دا چہرہ ہی نہ ویکھیا تے میرے نبی دی نہ ماں جمی بہن ہے تے نہ ماں جمیا ویر ہے یہ رشتے کوئی نہیں یہ رشتے اللہ جنہ ویراں دیاں بہناں کو نہیں انہاں نوں نیک بہناں عطا کر تے جنہ بہناں دے ویر کوئی نہیں نیک ویر عطا تیرے خزانے چ کوئی کمی نہیں عرشاں والیا
پر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک بہن ہے، یہ دودھ دی بہن ہے. بولو کادی بہن ہے؟ ماں بھی ہے، دودھ دی ماں ہے. بولو کادی ماں ہے؟ ہوں ذرا نوٹ کر لو تے فیصلہ کر کے جانا. غزوہ حوازن جدو ہوندا ہے، اللہ اللہ، غزوہ حنین ہوندا ہے، 6000 قیدی بن گئے. میرے نبی دی فوج نے 6000 قیدی بنا لے، 24,000 اونٹ پھڑ لے، 40,000 بکریاں پھڑ لیاں. ہوں میرے وال تک نا ان 6000 قیدیاں وچ میرے پیغمبر دی بہن شیما بھی ہے. بولو بہن. بہناں دے حق کھان والے ہو، تیاں دے حق کھان والے ہو. تے پردیسن کونجا، آ پردیسن کونجا باپ مرن دے بعد جے باپ دی نگری وچ کتے سال 6 مہینے آ جان تو ظالمہ بیوی دی آکھے لگ کے انہاں پردیسن کونجاں دے نال سیدھے منہ بولنا بھی پسند نہیں کردا. پر تیرے نبی دی سیرت ہے، جس نبی دی سیرت سننے واسطے آیا ہے، آ سن لے تیریاں تے ماں جمیاں نے پر نبی دی دودھ دی بہن ہے. اے سارے قیدی آندے نے شیما اج پتہ لگدا ہے کہ تیرا محمد نہ رشتہ کی ہے صلی اللہ علیہ وسلم. ہن آندی ہے انج ہتھ کڑی لگی سارے تکنا میرا آن کے آندی ہے وے ویرا میں تے تینوں پہچان لیا پر تو مینوں پہچانیا نہیں. اہل حدیث ہو، تانوں اہل حدیث ہونا مبارک. اس کتاب دے اتارن والے دی قسم تہاڈا عقیدہ تے مسلک ہوے جیڑا مائی شیما دا مسلک سی. مائی شیما فرماندیاں نے وے ویرا میں تینوں پہچان لیا تو مینوں پہچانیا. شیما دا عقیدہ ہے کہ نبی نو پتا تد لگنا جے نبی نو دساں گی تے پتا لگنا، اونج نبی نو پتا لگنا. شیما دا عقیدہ ہے کہ نبی نو دسیا پتا لگے گا یا رب دی وحی نہ لگے گا. اہل حدیث دا مسلک ہوئے جڑا صحابہ دا مسلک ہے، جڑا قرآن دا مسلک ہے. اللہ اللہ ویرا میں تے تینوں لوریاں دیندی رہی ہاں، میں تے تینوں کھڈاندی رہی ہاں، ہتھاں تے چوک کے پڑھدی ہوندی سا یا رب اب کے لنا محمدا حتی اراہو یافعوں و مردا ثم اراہو سیدوں و مسودا واقبت عادیو من والحسدا وات ہی عزن یدوم ابدا. عرصہ والیا میرے ویر دیاں زندگیاں لمیاں کر دے. اللہ نے ساریاں دعاواں بھن دیاں ویر دی حق وچ قبول کر دی. اج آئی ہتھ کڑیاں لگیاں نے تے اپنے ویر نو جگاں دا سردار پاندی ہے. انج ہتھ کڑیاں لگیاں ہن میرے وال تکنا تے آن کے مائی شیما دی سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں رضائی تے تو نے ویر پیارا. آندیا تو ساڈے گھر وچ پرورش پائی. بھیڑاں والے ہو تیاں والے ہو بھن آندی ہے ویرا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں. میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں. نالے رو رہی بہن مانی نالے رو دیے آندی ہے ویرا ماں میری تینوں دودھ پلاندی، ویرا ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی، میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی تے جدوں تو کھیڈے ہسے روے میں تینوں ور چاندی، تو گود میری وچ کھیڈدا رہندا میں سو سو لاڈ لڈاندی. اج ہو گیا تو پیر جگاندا تے پایا شان تیرا، پھڑ لیاندا اصحاباں تیرا قوم قبیلہ میرا. بہن دیے
سن وے پیر پیران دیا پیرا، سن وے پیر پیران دیا پیرا، تو بیٹھے وچ کچاری میں پردیسن دور دراڈی، سن گل تو ایک میری آندھی اسی غریب کنگال نمانے، اسی ویرا اسی غریب کنگال نمانے، تے تسی سردارو چیرے دکھاں درداں والیاں گلاں کرنیاں نال میں تیرے، آندھیے آندھیے انج کر کے ہاتھ کڑیاں لگیاں نے، اج ویرا میرے وال دیکھ لو، اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے، اے گل سن کے چم چم رو پے رب دے نبی پیارے، شان محبوبیت نوٹ کر لو، شان رحمت للعالمین لکھ کے لے جاؤ، موڈیاں اتوں چادر لا کے، پینا والے ہو پینا دے حق کھان والے ہو، تیاں دے حق کھان والے ہو، موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹ بچھائی شیما تائی تے ادبا نال بٹھائی، جدوں کالی کملی والے نے موڈیاں تو کالی کملی لا کے دودھ دی پین دے تھلے بچ صحابہ نفرت کرتے ہیں، صحابہ کہتے ہیں محبوبہ اے تے یہودن مائی ہے، اے غیر مسلم مائی ہے، یہودی قبیلے دی بی بی ہے، سونیا تو اے پاک چادر تھلے کیوں بچھائی ہے؟ اصحابہ نے نفرت کی تھی، اے غیر مذہب دی مائی، اے کمبل پاک مزمل کیوں اے دے ہیٹھ بچائی، تو نبی کیا نہ نفرت کرو، نبی کیا نہ نفرت کرو، اے اللہ ہی ٹور لے آندی، نبی کیا نہ نفرت کرو، اے اللہ ٹور لے آندی، اے جے میری پین رضائی جو منو رہی کھڑاندی، دے نبی سوارے ادبوں تے ترامو شیما پارو چھڈ دیو قیدی سارے، اگلی گل دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ، جلدی چھڈ دیو قیدیاں تائیں، میرے وال دیکھو، جلدی چھڈ دیو قیدیاں تائیں جادے حکم سنایا، جلدی چھڈ دیو قیدیاں تائیں جادے حکم سنایا، پین شیمان دے قیدیاں سن کے کلمہ بول سنایا، عرصہ تو آواز ہوتی ہے یہ جو ہوئے کیوں نہ، وما ارسلناک الا رحمت للعالمین، حالی کہہ گیا وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، ضعیفوں کا ملجا غریبوں کا ماوا، یتیموں کا ولی غلاموں کا مولا، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی یہ شان محبوبیت ہے، یہ شان رحمت للعالمین ہے۔ وقت کافی ہو چکے ہیں، روز بول بول کے پچھلے پکے پانی لگ گئے، یار زندہ صحبت باقی، اللہ نے زندگی عطا فرمائی تو خادم پھر کدی خدمت حاضر ہو جائے گا۔ دعا ہے کہ اللہ پاک منت تو سانو کتاب و سنت عملی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔
سارے درد دل نہ دعا کر کے جانا والصلاۃ والسلام علی سید المرسلین مولا کریم تیرے جننے بندے بیمار نے تمام نو صحت کاملہ عطا فرما دے وابیاں والی گج کے آمین آکھو وابیاں والی مولا سانو اپنی توحید دی سمجھ عطا فرما عرشاں والیا تیرے قرآن دے جڑے پروانے آئے نے انہاں دا آنا قبول فرما مولا کریم انہاں دا جاگنا بیٹھنا قبول فرما عرشاں والیا سانو تے ساڈیاں اولاداں نو نیک بنا اللہ سانو تے ساڈے حکمراناں نو نیک بنا مولا کریم جڑے احباب جدائیاں دے گئے نے انہاں دیاں قبراں منور فرما عرشاں والیا مسلک اہل حدیث دا بول بالا فرما آمین اچھی کہہ دے میرے مولا جماعت اہل حدیث دا چرچا فرما مولا جمعیت اہل حدیث دا چرچا فرما مسلک اہل حدیث دا چرچا فرما مسلک اہل حدیث دا غلبہ فرما اللہ مسلک اہل حدیث دا بول بالا فرما مولا کریم سانو اپنی توحید دیاں سمجھاں دے دے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سچا خادم بنا دے صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلیہ وصحبہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.